پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ لگاتار وحشیانہ بھارتی فوجی قبضے دی زد دے وچ ہے، جس کی وجہ تے کشمیریاں دی زندگیاں نہ صرف اجیرن بلکہ عذاب بن گئی ہیں۔ ہر دیہڑے کشمیریاں دی بلا جواز گرفتاریاں، گھراں دی بھن توڑ، بسکیناں دے اُتے تشدد اور خواتین دے نال بے حرمتی تھے علاوہ نوجواناں کو فوجی کیمپاں اور پولیس تھانیاں دے اندر بلا کے انہاں کو بدترین تشدد دا نشانہ بنایا جاندا ہے۔ ادھر دی عدالتاں بھی بھارتی فوجی دہشت گردی کو تحفظ دینے دا پورا اہتمام کر دیا ہیں۔ بھارتی جیلاں اور عقوبت خانہ وچ قید کشمیریاں دا کوئی بھی پوچھنے والا نہیں ہے، اور اگر انہاں کو کئی سالاں تھی بعد ضمانت تے اُتے رہا بھی کیتا جاندا ہے تو انہاں کو جھوٹے الزامات وچ دوبارہ گرفتار کیتا جاندا ہے، نہیں تو گھراں دے اندر بھی انہاں دی زندگیاں عذاب بنا دتی جاندیاں ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ اظہار رائے دی آزادی دا بھی گل کٹیا جا رہا ہے۔ صحافیاں دی زبان بندی اور انہاں دی گرفتاریاں مقبوضہ جموں کشمیر دی زمینی صورتحال دے اُتے پردہ با کے دنیا دی اکھاں وچ دھوڑ سٹنے دی ناکام کوشش کیتی جا رہی ہے، جس دی عملی مثال معروف صحافی آصف سلطان ہیں، جنہاں کو رہائی تھی محض 2 دیہڑے بعد ایک اور جھوٹے مقدمے میں دوبارہ گرفتار کر کے دا ہے۔ ذرا پورا خطہ بھارتی دہشت گردی دی وجہ تے سڑ رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجیاں کو کشمیری عوام دی زندگیاں دے نال کھیڈنے دی کھلم کھلی چھوٹ دیتی گئی ہے۔ اس شفاق اور قاتل جد اور جس وقت چاہن کسی بھی کشمیری کو زندگی تھی محروم کر سکتے ہیں۔ بھارتی فوجیاں سن مقبوضہ جموں کشمیر وچ 5 اگست 2019 تھی انسانی حقوق دی خلاف ورزیاں دے تمام اس تے پہلاں دے ریکارڈ توڑ کے دین۔ بھارتی فوجیاں دی طرف تے کشمیری عوام دے بنیادی انسانی حقوق دی لگاتار خلاف ورزیاں جاری ہیں۔ اقوام متحدہ انسانی حقوق کونسل وچ درج 3 بنیادی انسانی حقوقاں وچوں ایک بھی مقبوضہ جموں کشمیر وچ موجود نہیں ہے، جس تے اُتے معمولی بھی عمل درآمد کیتا جاندا ہووے۔ بھارتی فوجیاں سن مقبوضہ جموں کشمیر کو اس تے رہنے والے دے واسطے جہنم وچ بٹا کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دا لگاتار تعلق چروکنے حل طلب تنازع کشمیر دے نال جڑیا ہوا ہے۔ جد تک تنازع کشمیر کو اس دے حقیقی تناظر کشمیری عوام دی خواہشات کے مطابق حل نہیں کیتا جاندا، یہ خطہ عدم استحکام تھیں دو چار رہسی۔ مقبوضہ جموں کشمیر وچ ڈٹائی تھیں جاری انسانی حقوق دی خلاف ورزیاں مہذب دنیا دے واسطے بھی ایک چیلنج ہے۔ عالمی برادری کو مودی حکومت تے اُتے مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دے خاتمے دے واسطے دباؤ با کے اپنا کردار ادا کرنا ہوسی۔